محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ عبداللہ صاحب اب بلا تخیر میں دعوت خطاب دیاں گا فاضل نوجوان مقرر شیری بیان جناب حضرت مولانا اکرم زاہد بٹوی صاحب۔ انہاں دی آمد تو قبل اپنی بیداری دا ثبوت دیندیاں نعرہ تکبیر بلند، نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، علماء اہل حدیث جناب حضرت مولانا اکرم زاہد بٹوی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ ونفخ في الصور فإذا هم من الأجداث فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون۔ قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون۔ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام
امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز بھائیو بزرگوں احترام دے لائق میری اسلامی روحانی ماؤں بہنوں، آج دے اس عظیم الشان پروگرام دے اندر آنے والے میرے بھائی بزرگ، اللہ کل دعا ہے کہ اللہ ذوالجلال اس پاک مقدس محفل دے اندر ساڈا مل بیٹھنا اپنے دربار وچ قبول فرما لے اور کل قیامت نو اللہ ذوالجلال اس دے سبب نال ساڈی نجات فرما دے۔ اصل بات یہ ہے کہ قیامت نو اللہ ساڈے گناہ معاف کر دے، جہنم دی اگ کولو بچا کے اپنی جنت دا سانو حقدار بنا دے، پھر خوشی بھی ہے اور کامیابی بھی ہے۔ اپنا اپنا ایک مزاج ہے۔ میں ابتدا دے اندر بڑے ادب احترام نال یہ گزارش کراں گا کہ جتنی دیر بھی میں گفتگو کراں، گفتگو دے دوران کوئی میرا بھائی خطیب آئے تسا نعرہ نہیں لگانا، میری گفتگو نو سننا ہے۔ جدوں انہاں دا بیان ہوئے گا ادو رج کے نعرے لگوا لینا۔ میری گفتگو دے دوران کوئی نعرہ نہیں لگانا، بس توجہ دے نال میری گفتگو نو سماعت فرمانا۔ حضرات، ایک وقت آن والا ہے، یہ سارا دنیا دا نظام ختم ہو جائے گا۔ جدوں یہ سارا نظام دنیا دا ختم ہو جائے گا، اللہ دے دربار دے اندر ہر شخص نے پیش ہونا ہے۔ او میدان کیڑا میدان ہے جس میدان دے اندر قیامت نو اللہ رب العالمین نے ساری کائنات دے لوگاں نو جمع فرما لینے۔ او میدان محشر دی اگر حقیقت ساڈے سامنے آ جائے، ساڈے ذہن ساڈے دماغاں دے اندر اگر اس بات دا فکر پیدا ہو جائے تو اللہ ذوالجلال دی قسم ہے پھر پاک پیغمبر علیہ السلام دی محفلہ آپ دے دور دے اندر، آپ دے وقت دے اندر کوئی نہیں کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم صحابہ اکرام نو واض و نصیحت نہیں سن فرماندے۔ یارو میرے پیغمبر تو ود کے اس کائنات کے اندر کون خطیب ہو سکتا ہے؟ اس کائنات کے اندر میرے محبوب پیغمبر علیہ السلام تو ود کے کون مبلغ ہو سکتا ہے؟
لیکن میرے پیغمبر دی محفل دا انداز، پیغمبر دے خطاب دے دوران صحابہ اکرام دا مسجد نبوی دا طریقہ کار، او انداز اور ساڈا انداز زمین و آسمان دا فرق ہے۔ اما جی اسماء کہو رضی اللہ تعالی عنہا، حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دی پیاری لخت جگر نے، امی عائشہ صدیقہ دی ہمشیرہ نے تے آپ فرماندیاں نے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن مسجد نبوی دے اندر اللہ دے پاک پیغمبر اپنے صحابہ کرام نو آقا واض و نصیحت فرما رہنے۔ آقا علیہ السلام اپنے صحابہ دے سامنے قبر دا ذکر بیان کر رہنے، آخرت دا فکر دلا رہنے تے اما جی اسماء فرماندیاں نے نبی پاک علیہ السلام نے قبر دا بیان شروع کیتا ہے۔ اللہ دے نبی نے قبر دیاں ہولناکیاں دا تذکرہ شروع کیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اس قبر دی ہنیر کوٹھڑی دے عذابہ دا ذکر شروع کیتا ہے تے صحابہ کرام دی کفیت ایسی بن گئی ہے۔ میرے نبی بیان کر دے جاندے نے، اللہ دے رسول قبر دا بیان فرمائی جا رہے ہیں اور صحابہ دی مسجد دے اندر کفیت اے ہو گئی ہے کہ نبی دے صحابہ دیاں مسجد دے اندر اچانک سسکیاں بلند ہونیاں شروع ہو گئیاں نے۔ میرے نبی واز کر دینے تے صحابہ روئی جا رہنے۔ اللہ دے نبی دے صحابہ مسجد دے اندر اینا روئے کہ اما جی اسماء فرماندیاں نے نبی دے صحابہ دے رون دی وجہ دے نال، سسکیاں بلند ہون دی وجہ دے نال مینوں نبی پاک دے اگلے الفاظاں دا بھی پتہ نہ چل سکیا۔ حضرات ذرا توجہ کریے، میرا نبی اللہ دا قرآن پڑھدا سی، میرے پیغمبر اونا صحابہ دے سامنے میرا نبی قبر دا ذکر کرے، میرے نبی قیامت دا ذکر چھیڑ لیندے تے صحابہ دے چہریاں تے مسکراہٹا ختم ہو جاندیاں، مجلس دے اندر ہاسے ختم ہو جاندے۔ آج ساڑھے تے انداز بدل گئے نے، اساں تے تبلیغی مجلسانو اخارا بنا لیا، اللہ دے گھراں دے اندر اینا مجلسانو شور شرابے دا شکار بنا لیا، کوئی حسد ہے کوئی مسکران ہے۔ حضرات میرے پاک پیغمبر تے قرآن پڑھ دے تے صحابہ فرماندے نے نبی پاک جدو اللہ دے قرآن دی تلاوت فرمایا کر دے تے آپ دی حالت کفیت ہو جاندی، اللہ دے ڈر تے رب دے خوف دے نال میرے نبی دے سینہ پاک دے وچوں انج سسکیاں دی آواز بلند ہو جاندی جویں کوئی چکی چلان والا چکی چلان دے تے چکی دیا آواز آندیاں نے۔ میرے نبی قرآن پڑھ دے تے سینے وچوں رون دیا آواز آندیاں۔
میرے نبی اللہ دا قرآن پڑھ دے تے جویں ہانڈی ابل دیئے تے آوازہ دے دیئے میرے پیغمبر دے سینہ پاک دے وچوں اللہ دے خوف تے ڈر دے نال اس طرح رون دیاں آوازہ آیا کر دیا فرق صرف اتنا ہے وہ نہ اپنے دل دی اندر آخرت دا فکر لگایا ہے اسا اپنے دل وچوں آخرت دا فکر کر دیتا ہے وہ نہ نبی دے صحابہ نے قبر وچ جانا یاد رکھے ہے اسا قبر وچ جانا بھلا چھڑے ہے اسا سمجھی ہے ساڈی زندگی ہمیشہ دنیا دی زندگی ہے حالانکہ اللہ ذوالجلال فرماندے نے اللہ فرماندے نے کل من علیہا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ ساری دی ساری دنیا فانی ہو جان والی ہے ادنائے تے او بھی فوت ہو جائے گا آلائے تے او بھی فوت ہو جائے گا کدوں جدوں مالک یوم الدین قیامت دا دن آئے گا قیامت دے دن دا مالک میرا اللہ ہے جدوں قیامت دا دن آ جانا ہے ادو ساری دنیا دے انسانہ نے ختم ہو جانا ہے انسان تے انسان حیوان بھی دنیا تے ختم ہو جانگے زمین و آسمان دا سارا نظام ہی ختم ہو جائے گا اللہ فرماندے نے فَإِذَا نُفِخَ فِي الصُّورِ نَفْخَةً وَاحِدَةً وَحُمِلَتِ الْأَرْضُ وَالْجِبَالُ وَكَانَتِ الْجِبَالُ كَثِيبًا وَنُفِخَ فِي الصُّورِ وَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاثِ إِلَى رَبِّهِمْ يَرْسِلُونَ قَالُوا يَا وَيْلَنَا مَنْ بَعَثَنَا مِنْ مَرْقَدِنَا هَذَا مَا وَعَدَ الرَّحْمَنُ وَصَدَقَ الْمُرْسَلُونَ قیامت دا دن برپا ہوئے گا ساری دنیا ہی ختم ہو جائے گی زمین والے بھی ختم ہو گئے آسمان والے ختم ہو گئے اللہ کڈا ہولناکی دا دن ہے قیامت دا دن کڈا دہشت ناکی دا دن ہے میرے رب نے فرمایا ہے اذا زلزلت الارض زلزالہا وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا يَوْمَئِذٍ تُحَدِّثُ أَخْبَارَهَا الْقَارِعَةُ مَا الْقَارِعَةُ الْقَارِعَةُ مَا الْقَارِعَةُ وَمَا أَدْرَاكَ مَا الْقَارِعَةُ يَوْمَ يَكُونُ النَّاسُ كَالْفَرَاشِ الْمَبْثُوثِ میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اور لوگوں اگر کوئی بندہ اپنی اکھاں دے نال قیامت دا منظر تکنا چاہندا ہے اپنی اکھاں دے نال قیامت دا منظر ویکھنا چاہندا ہے تے اللہ دے نبی فرماندے نے او بندہ قرآن دی سورت پڑھ لے والمرسلات عربا او سورت پڑھے اذا الشمس کورت اذا السماء
شکت اذا السماء فطرت اللہ دی قسم اے سورتا اج جیڑا بندہ پڑھ رہندا ہے اندیاں تلاوت کردا ہے تے ترجمہ جان کے پڑھدا ہے اے سورتا اللہ دے قرآن دیاں تیرے سامنے قیامت دا نقشہ بیان کر دین گیا اذا زلزلت الارض زلزالہ کیڑی دنیا نال پیار پا بیٹھا ہے تو سمجھیا میں مرنا ہی نہیں لوکاں دیاں زمیناں تے قبضے کرن والے آ تو سمجھیا میں ہمیشہ رہ جانا ہے لوگاں دیاں بنیاں کوٹھیاں تے قابض ہو جان والے آ تو سمجھیا ہمیشہ میں تے اس کوٹھی وچ رہ جانا ہے اللہ دی قسم جے تینوں یاد ہووے کوٹھی وچ میں ہمیشہ نہیں رہنا ایک وقت آن والا ہے میں زمین دے تھلے قبر وچ چلا جانا ہے کوٹھیاں ویران ہوندیاں بھی ویکھیاں نے اور بنگلے ویران ہوندے بھی ویکھے نے اتھی کوٹھیاں بنائیاں موت آ گئی ہے تے بندہ قبر وچ ڈیرے لگاندہ نظر آ گیا ہے زندگی پر محنتاں کمائیاں کیتیاں نے ادھر کوٹھیاں بنگلے تیار ہو گئے نے اللہ دی قسمیں تیری آنکھاں نے ویکھیا ہوئے گا ادھر کوٹھی بن گئی ہے ادھر نوجوان دی قبر دی تیاری ہو گئی ہے ادھر ماپیاں نے بڑیاں خوشیاں دے نال اپنے جوان بچے دے کپڑے سلا دیتے نے ان کپڑیاں نو مایا لگا کے استری کروا کی انج ٹنگ دیتا ہے میرا جوان پتر آئے گا میں اپنے بیٹے نو کپڑے پہنا کے دیکھاں گی پہنا دیئے میرا ویر آئے گا میں اپنے ویر شہزادے نو کپڑے پہنا کے ویکھاں گی نہ ماں نو پتا ہے میرے بیٹے نے ایک کپڑا پہنا نصیب ہونا ہے کہ نہیں ہونا نہ پہن نو پتا ہے میرے ویر نو ایک کپڑا پہنا نصیب ہونا ہے کہ نہیں ہونا اللہ دی قسمیں کپڑے ٹھنگے رہ جاندے نے تے جوال تے موتا سنے آ جاندے تائی تے صحب دل بولے فرماندے نے ایتھوں ترن جنازے گبروں آندے گل پین لباس فقیران دا اے پٹڑے تے لیرانے جسم دیاں بس رہ ایک نام سریران دا تے تدبیران دے چارے نہیں چل دے جدوں تیر وجے تقدیران دا ایتھے رونا پوے شہزادے انو آتے مندئی حال وزیران دا اے تو ککھ اڈل لکھاں پتیاں دے ہے جے پھر اندیر سویرے دا تے جد کاوائی واسا کرنا کی چائے محل او چیرے دا او بندیا جدو پتائیے میں اس دنیا تو جانا ہی جانا ہے تی اللہ کی فرما رہا ہے فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلت الساعۃ شیء عظیم یوم ترونہا تذہل کل مرضعۃ اما ارضعت وتضع کل ذات حمل حملا وتری الناس سکارا وما هم بسکارا ولكن عذاب اللہ شدید
فرمایا وَنُفِخَ فِي الصُّورِ وَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنْسِلُونَ۔ قیامت دے دن جدو دوسری مرتبہ سور پھونکیا جائے گا تے اللہ فرماندے نے اپنیاں قبراں دے وچوں بڑی تیزی دے نال اٹھ بہن گے، بڑی تیزی دے نال اپنیاں قبراں وچوں نکل کے تے میدان محشر وال چلن گے تے آکھن گے ہائے ہائے قالو یا ویلنا من بعثنا، ہائے قالو یا ویلنا، قالو یا ویلنا من بعثنا من مرقدنا ھذا، سانو ساڈے خوابگاہاں وچوں کنے اٹھا دیتا ہے، سانو ساڈے آرام دی جگہ تو کنے اٹھایا ہے، انج نکلن دے قبراں وچوں میدان محشر وال جان گے۔ میرے تے تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے میدان محشر دی کیفیت بیان کی دیئے، فرمایا لوگوں قیامت دے دل میدان محشر جیڑا ہے اندے اندر نہ کوئی صاحبان ہونا ہے، میدان محشر دی چٹیل زمین ہے، نہ کوئی درخت نظر آئے گا، نہ اوتھے کوئی صاحبان نظر آئے گا۔ ہائے میدان محشر دا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگوں ایک دن اتنا بڑا دن ہوئے گا، فرمایا 50,000 سال جتنا میدان محشر دا ایک دن ہوئے گا۔ حضرات ذرا توجہ کر لے، میرے آقا فرماندے نے قیامت دے دل جدوں بندہ قبراں وچوں نکلے گا تے اماں جی فرماندیاں نے یقول یحشر الناس یوم القیامہ حفاۃ عراۃ غرلا، قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم الرجال والنساء جميعا ينظر بعضهم الى بعض۔ اما جی عائشہ فرماندیاں نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرما دیا میں سنیا آقا نے فرمایا لوگوں قیامت دن جدوں قبراں وچوں اٹھائے جان گے ہر بندہ جسم تو ننگا ہوئے گا، ہر بندہ جدوں قبر دے وچوں نکل کے میدان محشر وال جان لگے آئے آقا فرماندے نے جسماں تو ننگے ہون گے، پیراں وچ جُتی پار واسطے نہیں ہوئے گی، ختنے نہیں کیتے ہون گے، انج سمجھ جویں بچہ ماں دے پیٹ وچوں پہلے دن باہر آندا ہے ایویں قیامت دن قبر دے پیٹ وچوں باہر نکل آئے۔ آئے میری ماں عائشہ تڑپ جاندیاں نے جدوں میرے آقا نے اے فرمایا، اماں جی عائشہ تڑپ اٹھ دیا نے آدیا نے اللہ دے نبی جی تسی فرماندے ہو مرد بھی جسم تو ننگے ہون گے عورتاں بھی جسم تو ننگیاں ہون گیاں تے اللہ دے نبی میدان ایک کوئی ہوئے گا، ایک دوسرے نو ویکھ کے شرم محسوس نہیں کرن گے تے میرے آقا فرماندے نے نی عائشہ اے میری عائشہ پیاری ہے او دن ایڈا ہول ناکی دا دن ہونا ہے، او دن ایڈا دہشت ناکی دا دن ہونا ہے، کوئی کسے وال نظر اٹھا کے ویکھن دی جرت ہی نہیں کر سکے گا۔ اے دن ایڈی ہول ناکی والا قرآن نقشہ بیان کر دے۔ اللہ فرماندے نے یا ایو الناس اتقوا ربکم، اور لوگوں اپنے رب کو لو ڈر جاؤ، ان زلزلۃ الساعۃ شیء عظیم،
فرمایا قیامت دا زلزلہ بہت بڑا زلزلہ ہے۔ اللہ کنا بڑا زلزلہ ہے، اینا تیرے بندیاں نے زلزلے بڑے ویکھے نے، زلزلے آئے مکان ڈگ دے بھی نہ ویکھ لے۔ اللہ قیامت دا کنا بڑا زلزلہ ہونا ہے، اینا زلزلے ویکھے کالے باغ دے اندر پورے پورے شہر زمین وچ غرق ہوندے بھی دیکھ لینے۔ اللہ او کنا کو بڑا زلزلہ ہوئے گا، اینا دیتے دلی بڑے دلیر ہو گئے نے۔ فرمایا یوم ترونہا، ہائے ہائے ہائے، یوم ترونہا تذہل کل مرضعۃ اما ارضعت وتضع کل ذات حمل حملہا۔ فرمایا قیامت دا زلزلہ اتنا بڑا زلزلہ ہے، دودھ پلان والیاں ماواں اپنے دودھ پیندے بچیاں نو ہی بھول جان گیاں۔ اوے بچیاں والے ہو، اولادہ والے ہو، اللہ ذوالجلال دی قسم ہے سب کچھ برداشت ہو جاندہ ہے۔ ماں مردی مر جاندی ہے، باپ مردہ مر جاندہ ہے، پر کدی ماں اپنے پتر نو نہیں بھولیا سکدی، ماں اپنے دودھ پیندے بچے نو نہیں چھڑ سکدی۔ پر ہائے قیامت دی ہول نہ کی اتنی ہے، قیامت دی دہشت نہ کی نہیں ہے، قیامت دا اتنا بڑا زلزلہ ہے، ماں اپنے دودھ پیندے بچے نو ہی بھول جائے گی۔ حاملہ دے حمل بھی اس دن گر جان گے، اللہ دے خوف دے ڈر دی وجہ نال۔ اور لوگوں ڈر جاؤ ڈر جاؤ، اے دن بڑا سخت دن ہے، اور اس دن دی ملاقات ہر بندے نے کرنی ہے۔ او کیڑا میدان ہے؟ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا قبراں وچوں نکلن گے ان تین قسم دے بندے ہون گے۔ میرے آقا فرماندے نے بعض ایسے خوش نصیب نے جڑے قبراں وچوں نکلے نے تے نکل دیا اللہ انہاں دے سامنے سواریاں پیش کر دین گے۔ اے قسمتاں والے خوش نصیب، قبر وچوں نکل کے میدان محشر اندر انہاں سواریاں تے سوار ہو کے جا رہے ہیں۔ بعض ایسے بھی ہون گے جڑے سواریاں تے سوار ہو کے نہیں بلکہ پیدل ہی میدان محشر وال تر دے جا رہے ہیں۔ ایک ٹولا او بھی ہوئے گا بد نصیباں دا جنہاں نو قبراں وچوں اٹھا کے اللہ قیامت دے دن میدان محشر وال تور آئے۔ آقا فرماندے نے نہ انہاں نو سواریاں ملیاں نے، نہ اے اپنے پیراں تے پیدل چل رہے نے، بلکہ اے او بد نصیب بندے نے جنہاں نو قیامت دے دن اللہ میدان محشر وچ الٹیاں کر دے گا، انہاں دا سر تھلے ہو جائے گا، پیر چلن والے انہاں دے تاں ہو جان گے۔ صحابہ تڑپ اٹھ دینے آندے نے اللہ دے نبی پیراں تے بندہ چل دائے، آئے اپنے سر تے کیویں چلے گا؟ تے میرے آقا فرماندے نے او میرے صحابیو جیڑا رب بندے نو پیراں تے چلان دی طاقت رکھ دے، او رب اس دن انہاں بندیاں نو سر تے چلان دی بھی طاقت رکھے گا۔ ایمان نال ذرا سوچ دے صحیح ایس مجمع دے اندر اور میرے بھائی مہمان خصوصی چودھری صاحب تشریف لے آئے نے، کسے بندے نو حکم کر دے، کسے بندے نو دبکا مار کے کہہ دے اور خبردار تو پیراں تے چل کے جائے، تو چلنا ہے تے اپنے سر تے چل کے مسجد وچوں نکل کے گھر جانا ہے۔ آئے انو ایندہ باپ بھی دیکھ دا ہوئے، انو ایندی ماں بھی دیکھ دی ہوئے، اور سر
تے چلن والے انسان نو اندے یار بھی دیکھ دے ہون، سر تے چلن والے انسان نو اندے سجن بھی دیکھ دے ہون، اندی کفیت کی ہوئے گی، اور دنیا دی ذلت تے عارضی ذلت ہے، اور لوگوں جدو قیامت دا دن ہوئے گا اوتے صرف ادنا انسان نہیں، اوتے تے آدم تو لے کے اور میرے پیغمبر تک سارے انبیاء بھی دیکھن گے، اور نبیاں دیاں امتہ دیکھن گیا، نیکوکار بھی دیکھن گے، مشرق والے دیکھن گے، مغرب والے دیکھن گے، شمال والے دیکھن گے، جنوب والے دیکھن گے، ایک آدمی دے سامنے اپنی ذلت برداشت نہیں کردا، اور ہوتے ساری کائنات دے سامنے اپنی ذلت کنج برداشت کرے گا۔ تے میرے آقا فرماندے نے بعض ایسے قسمت دے مارے بد نصیب ہونگے، اللہ انہاں نو حکم کرے گا تے او اپنے سر تے چل دے میدان محشر وال جا رہے ہونگے۔ اے او میدان جن دے بارے لکھیا سیرت شاف محشر، میدان محشر دی کفیت کی ہے۔ میرے آقا فرماندے نے او میدان محشر دی زمین جیڑی ہے او تانبے دی طرح تپا دیتی جائے گی، تانبے دی طرح زمین تپ دی ہوئے گی۔ آج جیڑا تینو سورج آج آسمانہ تے بڑیاں بلندیاں تے نظر آندہ ہے، اب ویندے ہو نا اگو گرمی آ رہی ہے، سورج بلندیاں تے اپنی حرارت زمین تے پاندہ ہے، تے پکھے تو بغیر گزارا نہیں ہوندہ، سورج بلندی تے حرارت زمین تے پاندہ ہے، تے میاں اے سی تو بغیر نہیں رہ سکدا، ہائے پانی نہ ملے تے گزارا نہیں ہو سکدا۔ 50,000 سال جتنا ایک دن ہوئے گا تے آ سورج بندے دے سر دے قریب ہو جائے گا۔ او میں تے انج بھی سمجھایا کرنا، انج سمجھ لے ایک بندے دے پیرا وال آگ دی پٹھی لگ گئی ہے، ایک بندے دے سر وال آگ دی پٹھی لگی ہے، ادھر پیرا وال بھی تپش ہے، ادھر سر وال بھی تپش پہ رہی ہے، دوواں آگ دیاں پٹھیاں دے درمیان وچ بندہ کھلوتا ہویا ہے۔ ہائے اللہ میری توبہ، ایتھے ہی تے پریشان ہونا ہے، ایتھے ہی تے بندے کہن گے اللہ اور سانو ایس عذاب تو بچا لے، اللہ سانو ایس گرمی تو بچا لے، اللہ سانو میدان محشر دی مشکل تو بچا لے، بے شک سانو جہنم دی آگ وچی سٹ دے۔ ہائے ہائے اللہ میری توبہ، او میدان محشر دی کتنی بڑی تپش ہے، کتنی بڑی سختی ہے، جن دی آج اسی پرواہ نہیں کر دے، اسا کدے خیال ہی نہیں کیتا، اسی آنے آ جگ مٹھا تے اگلا کس ڈٹھا، او میاں ویکھنا پہ گا، اور تو وینا بھی ہے، ہر روز جنازے اٹھ دے وین دے، تینو اجے بھی اگلا وقت دے سفر یاد نہیں آیا۔ ہاں میرے اللہ نے فرمایا ہے بعض ایسے بد نصیب ہونگے جڑے میدان محشر دے اندر جا رہنے، قبرہ میں جو نکلے نے تے اللہ انہاں نو کیڑی دی شکل بنا دے گا۔ اے کون ہے؟ اے متکبر تکبر کرن والے اور دنیا تے آکڑ دی چال چلن والے، کسے بندے نو بندہ ہی نہیں سن سمجھ دے، اور کسے دے ہاتھ گالی نہیں سر پہندے، انہاں دے تکبر دی وجہ نال آج رب نو کائنات دیا نظرہ دے سامنے او کیڑی دی شکل بنا کے تے میدان محشر وال توڑ دے گا۔ لایا میرے بندیو، اے او بد نصیب بندہ جیڑا دنیا تے میری زمین تے رہ کے تکبر تے غرور کرنے والا، او ایسے بھی بد نصیب ہونگے۔ فرمایا وَمَنْ آرَزَ عَنْ ذِكْرِي
وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فرمایا کچھ لوگ ایسے ہوں گے جنہ اللہ دے ذکر تو اپنا منہ پھیر لیا ہے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا تے قیامت دے دل جیڑا دنیا دے اندر اللہ دے ذکر تو منہ پھیرن والا ہے اللہ فرماندے نے میں رب العالمین اے میرے ذکر تو دور ہو گیا ہے انہیں اپنا منہ میرے ذکر تو پھیر لیا ہے میں رب اندے ہوتے اندی دنیا دی معیشت نو تنگ کر دے وانگا اندے تے دنیا تنگ ہو جائے گی آج ویندے نہیں ہو فیکٹریاں چل دیاں نے کارخانے چل رہے نے دکانہ چل رہیاں نے اور میاں سارا نظام ہے لیکن اندے باوجود بھی آندہ ہے ہائے میں مارے آگیا میرا تے گزارا ہی نہیں چل دا میرا تے وقت ہی پاس نہیں ہوندہ وجہ کیے وجہ انہیں اپنے دلو اللہ تا ذکر بلا دیتا ہے اے سزا تے اللہ دنیا تے دے رہے ہے اندی دنیا دی معیشت نو اندے تے تنگ کر دے گا تے فرمایا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قیامت دن اس بد نصیب نو اللہ اپنے دربار اندر میدان محشر وچ انیاں کر کے اٹھا لوے گا انیاں کر کے رب اٹھائے گا تے اے آکے گا قال رب لما حشرتنی آما وقد کنت بصیرا اللہ میں دنیا تے ویندہ سا تے آج میں نو نبی نے کیوں کر دیتا ہے اللہ فرمان گے او ظالمہ دنیا تے تینو میں اکھا دیتیا تے میں نو تو بولا چھڑے ہے آج میں رب نے بھی تینو بولا چھڑے آئے پتہ ہے لگیا میدان محشر دی تبش بڑی تبش میدان محشر دی ہولنا کی بڑی ہے نبی بھی کبرا رہنے اللہ دی پیارے بھی کبرا رہنے ہاں ہاں میں گل اختصار اگے چلاواں تے مکاواں جدوں کوئی سائبان نہیں ہوئے گا جدوں کوئی درخت نہیں ہوئے گا اور میاں تپتی تپش ہوئے گی میرے تے تو آڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا 7 قسم دے ایسے بیجا یار 7 قسم دے ایسے خوش نصیب بندے ہونگے اس دن اللہ ذوالجلال انہاں نو اپنے عرش دا سایہ نصیب کر دے گا جدو کوئی سایہ نہیں ہونا صرف میرے رب دے عرش دا سایہ ہونا اللہ سانو انہا خوش نصیبہ میں شامل فرما لے میرے آقا فرمان دینے جدو میرے اللہ دے سایہ تو علاوہ کوئی سایہ نہیں ہونا 7 قسم دے خوش نصیب بندے جنہاں قیامت والے دن اللہ اپنے عرش دے سایہ تھلے لے آوے گا انہاں بھی جو پہلا او بندہ ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا دنیا دے اندر عدل و انصاف کرنے والا بادشاہ ہے حاکم میں تے عدل و انصاف کر دے او ملک دا حاکم ہوئے او مسجد دا حکم حاکم ہوئے اپنے گھر دا سربراہ ہوئے اپنے علاقے دا سربراہ ہوئے اپنی بستی دا سربراہ ہوئے
ہووے اپنی تنظیم دا سربراہ ہووے میرے آقا فرماندے نے عدل و انصاف کرن والا حاکم جیڑا ہے اللہ کو لو ڈر کے انصاف کردہ اللہ کو لو ڈر کے عدل کرن والا ہے اے بندہ رب نو اتنا پیارا لگے گا اللہ نو اتنا پسند آ جائے گا تے میرے آقا فرماندے نے قیامت دن جدو کوئی صاحبان نہیں ہونا میدان محشر دی تپش بڑی ہونی ہے اللہ اس بندے نو اس دن بلا کے تے اپنے عرش دا سایہ نصیب کر دے گا اللہ سانو عدل و انصاف والا بنا دے اور گھر وچ میاں اگر کوئی بڑا ہے تے عدل و انصاف رکھے کر کسے دے نال دھوکا فرار ظلم و زیادتی نہ کر کنی کو دیر زیادتی کرتا رہے گا آخر اس دنیا تو جا کے ہی رہنا تے دجا خوش نصیب کون ہے میرے آقا فرماندے نے دجا او بندہ ہے جنہوں اللہ پاک نے جوانی دے دیتی ہے کی دیتی ہے جوانی دے دیتی ہے تے او جوال اپنی جوانی وچ رب دی عبادت کردہ ہے اوے جوانی بڑی وڈی نعمت ہے اللہ دی قسم ہے جوانی بڑی وڈی نعمت ہے تے جوانی اندر جیڑا مزہ عبادت دا او بڑھے ویلے عبادت دا مزہ نہیں جے آندہ جوانی تھی اندر عبادت دی اپنی ایک لذت ہے جوانی تھی اندر عبادت دا اپنا ایک مزہ ہے تے اللہ نو تائیں تے دی عبادت پسند ہے جوانی دی لہر اندر جوانی مستانی ہویا کر دیئے نا بندے کو لوگ گناہ بھی بڑے ہو جاندے نے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا او جیڑا جوال جوانی اندر اللہ دی عبادت کر دے انہیں جوانی رب دی عبادت کر دیا گزار چھڑیے تے قیامت دا دن ہوئے گا اللہ نو ان دیئے ادا انی پسند آئے گی اللہ انہوں اپنے عرش دا سایہ نصیب کر چھڑے گا سبحان اللہ اور نوجوانہ ان تو خود سوچنا اور صرف جلسہ ہی کرانا یا نماز بھی پڑھنا صرف جلسہ ہی سننا یا نماز بھی 5 وقت پڑھنا جیتے جلسہ سننا تے کرانا 5 وقت دی نماز نہیں پڑھتا تیرے جلسے کران دا کوئی فائدہ نہیں تیرے رات نو جلسہ سنن دا کوئی فائدہ نہیں اگر تو نمازی نہیں تیرے جلسے دا فائدہ نہیں اگر تو رب دی عبادت کرن والا نہیں تیرے مدرسے بنان دا فائدہ نہیں اگر تو اللہ دی عبادت کرن والا نہیں تیرے صدقہ زکاة دین دا کوئی مول نہیں پائے گا مول اوڈو پائے گا جدو تو اللہ دی عبادت کرن والا بن جائے گا تے جوانی دی عبادت جے تو چاہن ہے قیامت نو میرا رب عرش دا سایہ نصیب کرے پھر جوانا اے جوانی اندر اللہ دی عبادت کریا کر کی کریا کر اللہ دی عبادت کریا کر رب دے قرآن دی تلاوت ایک کسرت نال کریا کر اللہ دا ذکر کریا کر اور رات نو اٹھ کے تہجد دیاں نمازاں تہجد پڑھیا کر نوجوانا پر تہجد کون پڑھے اور جن نے بد نصیب نے ساری رات موبائل اپنے کاننا لگا کے گانے سن کے راتہ گزارنیاں نے جس بد نصیب بندے جوان نے ساری رات اپنے کاننا موبائل لگا کے اور غیر محرم بچیاں دے نال بہودہ گفتگو کرنی ہے اس بد نصیب نو عبادت نال کی لگے جن نے نور جہان دے ترانے سن کے اپنی جوانی برباد کرنی ہے اس جوان نو رب دے قرآن دی تلاوت نال کی لگے اور جن نے گلوکارا
او کنجرا ڈومبا دے گانے سن کے اپنی جوانی برباد کرنی ہے، اس جوان نو رب دے ذکر نال کی لگے، لیکن پتا اس وقت چلے گا اور جدو اس دنیا تو جا کے رب دے سامنے پیش ہوئے گا۔ حضرات نوجوان، اگر جاننا ہے اس مشکل میدان اندر مینو اللہ دے عرش دا سایہ نصیب ہو جائے، تے میرے آقا فرماندے نے دجاؤ خوش نصیب ہے جیڑا اپنی جوانی اندر اللہ دی عبادت کردہ، ان دی جوانی گزری ہے تے اللہ دی عبادت اندر گزری ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا تیسرا او خوش نصیب بندہ، او قسمتاں والا بندہ جن نے اپنا دل مسجد نہ لگا لیا ہے، جن نے اپنا دل اللہ دے گھر نہ لگایا ہے۔ اوے میرے ویر، جن نے اپنا دل مسجد نہ لگایا ہے، مسجدہ نال پیار پالا ہے، مسجدہ نال اپنا دل لگا لیا ہے۔ اوے سیل میں تو دل ہٹا کے، نوجوانہ کلبہ تو دل ہٹا کے تے رب دے گھر نال دل لگا لیا ہے، پھر ویکھی قیامت نو رب تینو کنج راضی کرے گا۔ نبی پاک فرماندے نے تیجا او بندہ ہے جن نے اپنا دل مسجد نہ لگا لیا ہے۔ اندہ مطلب اے نہیں کہ ہر ویلے مسجد میں چی بیٹھا رہے، اے کاروباری نہ کرے، اے تجارتی نہ کرے، دنیا دے معاملات تو دور ہو جائے، نا نا نا، کاروبار بھی کر دے، اے تجارت بھی کر دے، اے فیکٹری بیٹھا ہے، اے باوری دفتر بیٹھے نے، اے بچہ کالج پڑھتا بھی ہے، اے نوجوان یونیورسٹی پڑھ رہے ہیں، پر انہیں نماز پڑھی ہے، نماز پڑھ کے اپنی تجارت تے چلا گیا ہے، نماز پڑھی ہے تے کارخانے چلا گیا ہے، نماز پڑھی ہے تے اپنے دفتر چلا گیا ہے، انہیں نماز پڑھی ہے اپنے ڈیرے تے چودھری صاحب بہ گئے نے، انہیں نماز پڑھی ہے اپنے یارہ سجنہ دیا مجلسہ وچ بہ گیا ہے، نماز پڑھ کے چلا گیا ہے، بیٹا دوستہ دی مجلس اندر ہے، پر اندے دل وچ اڈنی لگی ہے، او کدوں اذان ہوئے حیال الصلاة حیال الفلاح دا آوازہ مینو مسجد وچوں پوے، میں مجلس چھڑ کے تے نماز واسطے چلا جاوا، حیال الصلاة حیال الفلاح دا آوازہ مینو مسجد وچوں پوے، میں سارے کاروبار چھڑ کے تے میں مسجد میں جا کے نماز پڑھے آوا، امدہ دل مسجد نہ لگیا رہندہ ہے، تے میرے آقا فرماندے نے تیجاؤ بندہ جنہیں اپنا دل اللہ دے گھر نہ لگایا، کندے نہ لایا اینا مسجدان دے نال، اینا مسجدان دے نظارے ہی وکھرے نے، اینا مسجدان دیاں اللہ دی قسمیں بہاریں وکھریاں نے، بندہ بازار بیندہ ہے، بندہ اپنے ڈیرے تے بیندہ ہے، اور ایک بندہ اللہ دے گھر بے جاندہ ہے، نماز پڑھ لئیے یا نماز دی انتظار ویچی بیٹھا ہے، اے بیٹھا ہویا ہے، میرے آقا فرماندے نے مسجد ویچ بین والا انجی ہے جی میں نماز پہ پڑھتا ہے، مسجد ویچ بین والا انجی ہے جی میں اللہ دی عبادت بے کرد ہے، تے رب دا فرشتہ اندہ اللہم اغفر لی، اے بندہ مسجد ویچ بیٹھا ہے تے رب دا فرشتہ اندے واسطے بخشش دیا دعاواں پہ کردہ ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا چوتھا وہ بندہ چوتھا وہ خوش نصیب ہے جیڑے دو آپس دے اندر محبت پیار کر دینے تے صرف اللہ واسطے، اے نادیاں دوستیاں اے اللہ واسطے نے،
انہاں دیاں محبتاں اے اللہ واسطے نے، انہاں دا آپس دی اندر پیار اللہ واسطے وے، تے جے آپس اندر انہاں دا اختلاف ہو گیا ہے، آپس میں جے انہاں دا جھگڑا ہے تے تد بھی اللہ واسطے جھگڑا ہے۔ پر آج دے جھگڑے بھی جناب رب واسطے کون لڑتا ہے؟ اور ایتے تے کرسیاں واسطے لڑن ڈینے، ایتے صدارتا وزارتا واسطے لڑتے پہنے، اور لڑنا ہی تے رب واسطے لڑ۔ ہاں تیرا محبت پیار ہوئے تے رب واسطے پیار ہو جائے۔ میں ایک حدیث سنا دیوا، شاید کسے خطیب دے دل تے اتر جائے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، اور لوگوں اگر کوئی بندہ حق کتے وے کادے اتے حق کتے وے وہ سمجھ دے حق میرا ہے۔ اے بھائی مزمل صاحب، مولانا مزمل صاحب سمجھ دینے اے موبائل میرا ہے، اے حق میرا، اندہ مالک میں انہوں میں خریدے آئے، اور دوسرا ساتھی آمدہ ہے نہیں یہ موبائل میرا ہے، اندہ میں مالک آؤں۔ پر میں صدقے جاوا حافظ مزمل صاحب نے سمجھیا حق میرا ہی ہے، موبائل میرا ہی ہے، حق کتے بے شک میں یا، پر جھگڑا ہو گیا ہے، اختلاف ہو گیا ہے۔ مسلمان دا جھگڑا چنگا نہیں، مسلمان دا آپس وچ اختلاف چنگا نہیں، مسلمانہ دی آپس اندر لڑائی چنگی نہیں، عام بندے دی لڑائی چنگی نہیں، تے پلا مولویاں دی لڑائی کیویں چنگی ہو سکتی ہے؟ عام دنیا دار دا لوگوں جھگڑا چنگا نہیں جے، تے پھر عالمان دا جھگڑا کنج چنگا ہو سکتا ہے؟ او یا نبی دی حدیث سن لے، او جھگڑے مک جان، آپس دے اختلاف مک جان، دلاں دیاں قدورتا مک جان، جے تینوں سچا پیار میرے محمد نالے، اگر سچی عقیدت آمین دلال نہ رکھنا، اور وہابیوں تو آڈی بھی صلاح ہو جائے، میری بھی صلاح ہو جائے، رفع دین کرنے اس واسطے اے میرے پیغمبر دی حدیث ہے، سینے تے ہاتھ بننے اس واسطے اے میرے پیغمبر تا حکم ہے، آمین اچھی کہنا ہے اس واسطے کہ میرے پیغمبر تا حکم ہے، نماز اندر پیر نال پیر ملا کے کھڑا ہوندے میرے پیغمبر تا حکم ہے، نماز اندر اچھی آواز نال سورہ فاتحہ پڑھنا ہے اس واسطے کہ میرے پیغمبر تا حکم ہے، اگر فاتحہ پڑھے نبی دا حکم سمجھ کے آمین کہیں، نبی دا حکم من کے رفع دین کریں، نبی دا حکم من کے، اور رب محمد دی قسم ہے جس پیغمبر دا اے سارے حکم نے اس پیغمبر نے فرمایا ہے، اگر کوئی بندہ اپنے حق کتے بھی ہے وہ سمجھتا ہے میں حق دے ہاں حق میرا ہے، پر جھگڑا ہو گیا اختلاف ہو گیا ہے، نبی پاک نے فرمایا وہ اپنا حق چھڑ دیندہ ہے، آمدہ میں جھگڑا نہیں کرتا، میں حق چھڑ دینا، میں لڑائی نہیں کرتا، میں اپنا حق چھڑ دینا، میں فساد نہیں کرتا، میں اپنا حق چھڑ دینا۔ ہائے ہائے میرے محمد نے وہ کتنی بڑی بشارت سنائی ہے، اللہ ذوالجلال دی قسم ہے، اگر تینوں وزیر اعظم کہے مولوی تو موبائل چھڑ دے، میں تینوں اسلام آباد کوٹھی دے دینا، تو فلاں چیز چھڑ دے، میں لاہور دی اندر تینوں بنگلہ بنا دینا، اور نواز شریف دی گل من کے اپنا حق چھڑن نو بھی تیار ہے، شہباز شریف دی گل من کے اپنا حق چھڑن نو تیار ہے، وقت دے وزیر اعلیٰ وقت دے صدر دی بات من کے اپنا حق چھڑن واسطے تیار ہو سکنے، اے بھی کوئی پتہ نہیں، ادھر وعدہ کر دے ادھر مکر جائے، وعدے تے پکا نہ رہے، آہاں
میرے پیغمبر نے جو فرمایا ہے وہ حق ہے، جو نبی نے فرمایا ہے وہ سچ ہے۔ میرے نبی نے فرمایا اور لوگوں حق تے ہوندیا جھگڑے دی وجہ نال جنہیں اپنا حق چھڑ دیتا، میں محمد ضمانت دینا قیامت نو رب کولو میں جنت دے درمیان وچ اونوں گھر لے کے دیواں گا۔ جنت دے درمیان وچ نبی ضمانت دیندہ ہے، اور جیڑا جھگڑا مکان واسطے اپنا حق بھی چھڑ دیندہ ہے، میں محمد قیامت والے دل انہوں جنت دے درمیان وچ رب کو لو کر لے کے دیواں گا۔ اسی مولوی سنانے تے آوا پر اس بات تے عمل کرنو تیار ہے، آنے آئے لوگ عمل کرن، سانو کی لوڑے اور جنت دی کوٹھی لین دی، سانو لوڑ کیے جنت تے بنگلے لین دی، سانو لوڑ کیے سانو تے دنیا تے گڈی مل جائے، دنیا دیاں کاراں مل جائے، دنیا دا سرمایہ مل جائے، اور لوگاں نو سنانے ہاں آپ عمل نہیں کر دے۔ اور لوگوں اگر اختلاف ہے، جھگڑا کوئی اچھی گل نہیں، اختلاف کرنا کوئی اچھی بات نہیں، وہ اختلاف اپنے گھر دا ہوئے، وہ اختلاف کسے محلے دا ہوئے، وہ اختلاف کسے بلادری دا ہوئے، وہ اختلاف کسے شہر دا ہوئے، وہ اختلاف استاد تے شاگرد دا ہوئے، وہ اختلاف پیر تے مرید دا ہوئے، وہ اختلاف باپ تے بیٹے دا ہوئے، وہ اختلاف بہن تے بھائی دا ہوئے، وہ اختلاف ماں تے بیٹی دا ہوئے، وہ اختلاف ہویا کر دے، جھگڑا ہی ہم دے، اور جھگڑا رب نو پسند، لڑائی رب نو پسند نہیں۔ حق چھڑ دے لڑائی تو بچن واسطے، اور رب نو جنت وچ کر دے دے گا۔ اللہ سانو نبی دی حدیث منن دی توفیق فرما دے وے۔ میرے آقا فرماندے نے چوتھا وہ بندہ جنہیں اللہ واسطے پیار کیتا ہے، اللہ واسطے دشمنی کر دے، تے قیامت دا دن ہوئے گا اللہ اس بندے نو اپنے عرش دا سایہ نصیب کر دے وے گا۔ تے پنجواں او قسمتاں والا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے او جوانا میں گل مکان لگیا، اگر میریاں باتاں نو توجہ نہ سن لوے، انہاں تے عمل کر لیتے انشاءاللہ کامیابیاں ہی کامیابیاں نے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا پنجواں وہ بندہ ہے جنہوں کوئی اچھے خاندان دی عورت ہے بھی خوبصورت ہے بھی اچھے قبیلے دیئے تے آپ برائی دی دعوت دیم دیئے، جی میں زلیخا نے جناب یوسف علیہ السلام نو برائی دی دعوت دیئے تے اللہ دا نبی کی اندہ قال معاذ اللہ، قال معاذ اللہ۔ اسی طرح نبی پاک نے فرمایا عورت آپ برائی دی دعوت دے رہی ہے تے نوجوان کی اندر انی اخاف اللہ۔ آئے اگر کسی لڑکی نے فون ملایا ہے، نوجوان نو فون مل گیا ہے، انہیں اندھے نال گلہ شروع کر لیا تے جی دل وچ ڈر آ گیا ہے، اے اندر انی اخاف اللہ کی ہویا ہے، اس لڑکی دا باپ میں نو نہیں دیکھ رہا، اس جوان لڑکی دا بھائی میریاں گلہ نہیں سندا، کوئی رشتہ دار نہیں سندا، اور سارا جگ نہیں سندا تے نہ سنے، سارا جہان نہیں ویندا تے نہ وے کے جہانہ دا رب تے ویندا پہ ہے۔ اے گل جوانا میرے تیرے دل میں چاہ جائے، اللہ دی قسم ہے، اور تیری زبان کسے غیر محرم لڑکی نال گل نہ کرے، ان دی زبانوں نکل جاندہ ہے انی اخاف اللہ، اللہ تو ڈر گیا ہے۔ میرے آقا فرماندے نے اے بندہ دنیا تے رب کول ڈر گیا ہے تے قیامت دے دن اللہ اس بندے نو اپنے عرش دا سایہ نصیب کر دے گا۔ تے نبی پاک علیہ
السلام نے فرمایا چھواں او بندہ چھواں او خوش نصیب بندہ جنہیں اللہ دی راہ وچ اپنے سجے ہاتھ نال مال خرچ کیتا ہے تے کھبے ہاتھ نوں بھی پتہ نہیں لگن دیتا اینا چھپ کے تے ہون ساڈا حال کی ہے جے مسجد میں 10 روپے دینے نے مولوی بچارے کاری بچارے ممبر تے ان دا نا نہیں لیا ان دے خلاف سویرے ہی مہم شروع کر لے گا ان دے خلاف صبح ہی طوفان چک لے گا اور کمرے اور ان دے اعلان دا تو محتاج نہیں جن دی راہ وچ دیتا ہے اور رب تے عرش تے ویکھ رہے ہیں میرے آقا فرماندے نے اللہ نو اے ادا اینی پسند ہے جیڑا بندہ اپنے سجے ہاتھ نال دیندا ہے اینی اللہ دی رضا ہوندے دل دے اندر اینا خلوص ہے کہ ہوندے کھبے ہاتھ نو بھی پتہ نہیں لگدا تے قیامت دے دن اللہ اس بندے نو اپنے عرش دا سایہ نصیب کر دے گا تے ستواں او خوش نصیب بندہ ہے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے جیڑا کلا بیٹھا ہے تنہائی دی اندر بیٹھا ہے ایتھے بندہ مجمع وچ بہ کے تے کوئی گل آئے رو پوے تے ویکھن والا آکھے گا اے وکھان واسطے روندا ہے پاویں او دلوں بھی روندا پیا ہے تے دوجا آکھے گا اپنا جناب دوجیاں نو وکھان واسطے اپنے اتھرو سٹدا پیا ہے اے لمبی نماز دوجیاں نو وکھان گیا اینے آنسو گرائے تے رب کولو ڈر کے گرائے اور اینے بھی نہیں میرے آقا نے فرمایا ہے اللہ دے خوف نال اللہ دے ڈر نال این دی آنکھ وچوں چھوٹا جہا پانی دا قطرہ نکل گیا ہے آنسو دا قطرہ نکل گیا ہے اللہ نو تیری آنکھ دا آنسو اینا پسند آ جائے گا قیامت نو اللہ اس بندے نو اپنے عرش دا سایہ نصیب کر دے گا حضرات رو لیا کر پھر میں کیوں نہ کہاں باپ مرے رج روندہ ہے بیٹا ماں دا جنازہ اٹھ جائے بیٹا روندہ بیٹی روندی نظر آندی ہے بہن دے سامنے بھائی دا جنازہ اٹھ جائے بہن آنسو بہاندی نظر آ جائے استاد دا جنازہ اٹھے شاگرد روندہ نظر آ جائے پیر دا جنازہ اٹھے مرید آنسو بہاندہ نظر آ جائے اور کاش کدے میں تے تو اپنی غلطیاں یاد کر کے اپنے گناہ یاد کر کے قبر تی ہول لاکی نو یاد کر کے قیامت تے حشر تے منظر نو اکھا تے سامنے لیا کے میری تیری آنکھ وچوں اللہ دے خوف نال پانی دا قطرہ نکل گا رب فرماندے نے میرے بندے میرے ڈر کو تو رو پیا تیری آنکھ وچوں مکھی دے پر جناسو نکلے گا میں رب اس آنکھ تے جہنم دی آگی حرام کر دے وانگا اور جہنم تو بھی بچ گیا اور رون والے آنسو بہان والے نو قیامت دے دن اللہ اپنے عرش دا سایہ نصیب کرے گا فرمایا وَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ جیڑا دوزخ دی آگ تو بچ گیا جنت وچ داخل ہو گیا اللہ پاک نے فرمایا وہ کامیاب ہو گیا جیڑا جہنم تو بچیا جنت دا حقدار بنیا وہ کامیاب ہو گیا اس واسطے میرے بھائیو دنیا عارضی ہے میرے واسطے بھی عارضی ہے تیرے واسطے امیر واسطے بھی دنیا عارضی غریب واسطے بھی دنیا عارضی آدھا واسطے بھی دنیا عارضی ادنا واسطے بھی دنیا عارضی ہے سب نے اس دنیا نو خیر بعد کہہ جانا ہے ایک وقت آنا ہے ایسا سب نے اپنے مالک دی ملاقات کرنی ہے پھر صاحب دل بولے فرماندے نے سیونی دوزخ بیا آئے پتھر جلام دا
سیونی دوزخ پیا اے پتھر جلاوندا شور پہاڑاں وانگوں شور مچاوندا ویکھ کے نبیاں دا وی او جیجے گھبراوندا ہوئیے دیوانی خلقت عقل گوائیا وچ میدان دوزخ آن کھلو گیا سب نام دا جی وچ آئے مٹھی دے ہو گیا ایمان تن ٹوٹا سب اس دن طاقتاں کھو گیا بھول گئے نے سجن خلقت اج دس دی پرائیا پینانو چھڈ دیتا اینا سکیاں پراواں نے پینانو چھڈ دیتا اینا سکیاں پراواں نے یاد نہ کیتا یار دوست اشناواں نے سٹ دیتا روندائی بچہ اج جم دیا ماواں نے پتر نو یاد نہیں اج کدھر گئی مائیا اور کوئی نہیں جے وارو بندا اے جمد نو مانی دا لگیے تے کوٹ ملنا نہیں پانی دا دور ایک حوض دس دا نبی حقانی دا پر پتہ نہیں ساکی کوثر اج قیمت کی لائیا جانی گمان پئیے جانی گمان پئیے تیری کی ذات نہیں ایک دن ہونی تینوں آئے قبر وچ رات نہیں قبر وچ پاکے کوئی بھی پوچھے نہ بات نہیں کنن دے پریت تو سنگ میں لائیا یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونہ تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملها وترى الناس سکارى وما هم بسکارى ولكن عذاب اللہ شدید اللہ کل دعا ہے اللہ سانو آخرت دا فکر پیدا کرن دی توفیق عطا فرما اللہ انہا میرے آن والے سارے بھائیاں بزرگاں میریاں ماواں میریاں بہناں دا سننا میرا سنانا اپنے دربار وچ قبول فرما لے اللہ اسی اس دنیا تو جائیے تے ساڈا سب دا خاتمہ ایمان تے فرما دے اللہ ساڈے دل حسد تے بغض کینے تو صاف کر دے اللہ ساڈے دلان دے اندر آپس دا پیار اور محبت پیدا فرما دے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.